السلام علیکم۔ مرکا خیر خیریت طبیعت سیا ٹھیک ہے۔ فیس بک پاکستان دے وچ مونیٹائز نہیں تھیندی تے پیج تو ہن ویڈیو ڈاؤن لوڈ کرے سن۔ سارے جتنے چاون والے ہیں جڑے دوست ساری ویڈیو دے دن پسند کرن وہ سارے سریکی کلچر دے پیج کو فالو کرے سو۔ تھوڑا جہاں فیس بک دے وچ مسئلے مسائل ہیں جن کی وجہ کو لوگ ہوتے ہیں اپلوڈ نہیں کر سکتے۔ جتنے دوست ہیں سریکی کلچر کو فالو کرے سو۔ یوٹیوب دے اوتے بھی سریکی کلچر دے نام تے چینل ہے تے فیس بک دے اوتے سریکی کلچر دے نام تے پیج ہے۔ جتنے دوستی وے پیج سریکی کلچر دے نام کو فالو کرے سو تے یوٹیوب دے اوتے چینل ہے سریکی کلچر دے نام تے وہ کو فالو کرے سو۔